نام ورستی بہت بڑے قصید خان بہت بڑے مصید خان ذاکر آل محمد عدیب رضا نیوٹ اے پڑسن بابا زی بلند سلوات پڑھو اللہم صلی اللہ سلوات مل کے بابا زی بلند پڑھو ایتھے گیا جو یار تھوڑا تھوڑا نظر اللہ نے آدھو بزرگان چھٹی بزرگ بین جمان ایک قدم اگر بھائی جان ایتھا ویر جی گھرو جو آگئے آجو آجو مولا تو انو آباد رکھے بڑی مہربانی جی مولا تو انو رنگلا دعا برا ظہور حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وآلہ وحی فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وائنا حتی تسکنہو ارزکات وتمتیہو فیہا طویلا یا رب محمد و آل محمد و اجل فرج آل محمد یا قائم آل محمد علیہ السلام رب اشرح لی صدری و یسر لی امری وَأَهْلُ الْقُدَةً مِنْ لِسَانِ يَفْقَهُ قَوْلِ لَا إِلَهَ إِلَّا أَنْتَ سُبْحَانَكَ إِنِّي كُنْتُ مِنَ الظَّالِمِينَ اللَّهُمَّ صَلِّ عَلَى مُحَمَّدٍ ایک سلوات مل کے پڑھو امام حسین علیہ السلام بانیان دی پوڑ بھی چاہیے اپنے دربارج قبول تے منظور فرمائے پیر سید محسن علی شاہ پیر سید ساکب شاہ دے والدین دے مولا درجات بلند فرماوے حاضرین محفل دے جتنے مرحوم ترگین میں سمیت امام حسین بادشاہ سارے ہاں دے مرحومانو اپنے سونے پتر اکبر دی جاگیر اچ بلند درجے عطا فرماوے جڑے بیمار نے مولا صحت کلی عطا فرماوے جڑے بجرم قید نے اس قیدی دا صدقہ جن دے پتر ڈیرن جنازہ چامن اللہ کوئی نہیں میرے غریب امام دی قید دا صدقہ مولا رہائیاں دی خبر سناوے جڑے بے اولاد نے مولا اولاد عطا فرماوے جڑے بے رزقن مولا رزق عطا فرماوے ساڑی ازاداری دی میرا مولا حفاظت فرماوے ساڑے وطن پاکستان دی مولا حفاظت فرماوے جتھے جتھے ولایت علی رکھنا لے شیعہ سنی آبادن مولا ہمیشہ آباد دے شاد رکھے امام حسین بادشاہ کے ایک دعائے ساڑیاں ساریاں دعاواں قبول دے منظور فرماون ہاتھ اچھے چھو دعا بھی بڑی امام حسین بادشاہ دے آخری سجدے دا واسطے میرا اللہ ساڑے حقیقی وارث بارے میں مولا دا ظہور جلد فرما جتنی جتنی تہاڈے دل چ مولا دی آمد دی تڑپ ہے کم از کم اتنی بلند صلوات پڑھو میں نوکری دا اس علاقے چ تکدی نہ کدی چکر لگدا رہندا ہے تے اس پنڈ چ پہلی حاضری ہے سیدہ بادشاہ مہربانی کیتی وعدہ وفا ہو گیا نام میرا سنے بیٹھے ادیب رضا تواڈا تے میرا وڈا تے پہلا بھی تے آخر بھی تلک تسی بھی انہاں دے نوکر ہو میں بھی 12-14 دا منگتا امام حسین بادشاہ مینوں دکھ نہ لگے بے میں آل محمد دا ذکر منن والے اچ کیتا تے میں نے قیمت نہ ملی ٹھیک ہے فرمان مولا دے تو میں مجلس شروع کرنا چاہنا چھویں بادشاہ فرما رہے ہیں کہ جڑا بندہ خلوص نیت نال دلوں ایک دفعہ میرے دادے علی دا نام چاہے یا علی میں جعفر صادق دے پڑے ہوئے 16,000 قرآن دا ثواب اس بندے دے نام اعمال ای درج ہو جاندے دوسری گل نہ ایڈی گرمی نہ ایڈی سردی درمیانہ جہ موسم امام حسین تنو رنگ ملنگ مزاج بیٹھے ہو سارے ایک گل میں اور کیتی جاواں کہ جڑے بندے جڑے بندے ذکر علی دے وچ آ کے تے وات ہاتھ نہیں نہ اٹھیں دے گھٹے جان دے اے میں اپنی داد لمن واسطے بابا جی نہیں گل کر رہے میں ایک پیغام مرشد دے کے جا رہے ہیں پیغام کیڑا ہے
جڑے بندے این جات کرنا ہے نا حسین دے ذکر اچ علی دے ناں تے او دی تائیں عزت ہونی ہے ایتھے وی قبر اچ وی حشر اچ وی جنت اچ وی معاشر اچ وی تے جڑے بندے ہاتھ نہیں چینا بروز محشر اچ ایڈے وڈے ہجوم اچ بروز محشر حشر والے دے زہرا دے بابے جی اون دے گریبان جد پا کے پوچھ لیا تو میرے تو ڈھیر نفیس ہیں میں 6 گھنٹے دھوپ تے ہاتھ کھلا کر کے ادھر من کن تو مولا ہو فاضا علی مولا میں صدقے جاواں میں صدقے جاواں میں بسم اللہ کراں حیدری جٹ کی مثال دیواں اے جیڑا تہاڈا ہاتھ کھڑا ہوندا ہے سانو اے غدیر دی یاد دیوندا پتہ لگ جاندا ہے وہ جڑا کوٹھے دے وچ بنیا نا اسلام اے ان دے منن والے نہیں جڑا میدان وچ 4 لاکھ بزرگ دس گئے ہیں 4 لاکھ دے سامنے جڑا اللہ اسلام گلیا تے او مکمل ہویا ٹھیک ہے علی دی ولایت نال لو پہلی لائن مینوں بھائی اور آکھیا کھول کے پڑھنا ٹھیک ہے تے میں کھول کے اتنا پڑھنا ہے جتنا تساں مینوں سننا ہے لو پہلی لائن تاری جھولی چپاون لگا اسے تو ہی میارے سماج دا پتہ لگنا ہے میں کی پڑھنا ہے کتنا پڑھنا ہے میں پیانا جدا بی بی کسے نو دعا دین دی ہے بت گناہگار نو ہور بنا دین دی ہے ہاں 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 بھائی صدقے جاویے بھائی صدقے جاویے بزرگ بیٹھے ہو چٹکیاں داریاں والے میرا دل بزرگاں والی جاگدی دی جھلک دے ویے میں پیانا جدا بی بی کسے نو دعا دین دی ہے بت گناہگار نو ہور بنا دین دی ہے جدہ بی بی کسے نو بابا جی ان مجمے اپنے نو بیکھنے میں انو داد دینے گے جن دا ہاتھ تھلے ہویا جدہ بی بی کسے نو دعا دین دی ہے وقت گناہگار نو ہور بنا دین دی ہے او گفتگو سوچ کے فضا دے نال کر اے فرشتے نو در تے کھڑا دین دی ہے آہا بھائی صدقے جا بھی ہے بھائی صدقے گفتگو سوچ کے فضا دے نال کر اے فرشتے نو در تے گفتگو سوچ کے فضا دے نال کر اے فرشتے نو در تے کھڑا دین دیے میں ایک تواڈے فائدے دی گل کرن لگا بولنا ضرور ہے تاکہ پتہ لگے علی والے سن رہے ہیں میں تخیل دی دنیا اچ ایک مومن دی قبر اچ گیا میری روح پرواز کیتی خیال دی دنیا اچ میں آکے بھائی جان سنے ہیں قبر دی پہلی رات بڑی اوکھی اسا کہ جی میں سنے آئی اوویں ہی اوکھی میں آکے کوشیاں کان سنیاں کان علی والے کان کوئی پیکج کوئی رعایت کوئی معافی والی گنجائش وہ جا کے میں ایکو ہی گل کرنی ہے تیرے نال میں کہ دس میں بھی جا کے سناواں 69 چک والیاں نوں لو جڑا مومن پیغام دیتا ہے گفتگو سوچ کے فضا دے نال کر اے فرشتے نوں در تے کھڑا دین دیئے اس آکھے مر کے گئے ہیں قبر وچ تپک تھی گیا ہے کتنا فائدہ علی دی ولا دین دیئے ہاتھ جاوے علی والا ہاتھ جاوے علی والا میں صدقے جاواں غدیری نارا حیدری میں صدقے جاواں جی میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں گفتگو سوچ کے فضا دے نال کر اے فرشتے نو در تے کھڑا دیندی ہے ملنگا کے مر کے گئے ہیں قبر وچ تپک تھی گئے کتنا فائدہ علی دی ولا دیندی ہے میں ہن ایک منٹ لا کے تہانوں ایک گل سمجھانی ہے جی مڑ بھی داد نہ لبھی لین جانے حسین جانے میں نہیں ساری مجلس تو پھر داد منگنی اے جڑی قد کھلوتی ہے اینو کی یاد دیو کیڈا اوکا سوال کیتا ہے قد نو قد سد دیو اردو ای دیوار پنجابی اچ قد ای دی اگر ٹر جا بھی نا تھال لال بکھر لیا اسماعیل خان ڈیرا غازی خان ادھے اس نو سدے نے کندھلی سرائکی جتھے بھی راندے نے کی سدے سارے بولے آئے قد نو کی سدے ہن ایک منٹ لا کے بابا جی میں گل سمجھائیے داد دعا لے کے دینا تہاڈا کم ہے
ایک اور گلے امام حسین جدہ کربلا جا رہے ہیں اور میرے مولا دا رستہ روکیا فضائل پہ پڑھا دا مسائب نے گھوڑے دی واہ کے چاہت پایا بابا جی گل سمجھا کے ہون میری داد بن دیئے اسا کہ مر کے گئے ہیں کبر وچ تپک تھی گئے کتنا فائدہ بابا جی علی دی ولا دین دیئے اور گھوڑے دی واہ کے چاہت پایا حسین بادشاہ مسکرا کے فرمایا ہے اور میڈے راتو ہاتھ میں ہندہ پوتر ہاں جے نکابے دی کندلی بھی را دین دیئے آئے آئے بولو یار صدقے بابا جی بسم اللہ میں بسم اللہ کہا صدقے جاواں زندگی دراز بسم اللہ بسم اللہ دعا ہو رہی اچھا بوانے بھی گیا ہو چلو آج بوانا ہی تھے ہی بنے میں بسم اللہ کہہ رہا روشنی روشنی دے کم آئیے روشنی روشنی دے کم آئیے دیوہ بجھ گئے تے رات دم آئیے قرآن دی قسم ہو رہی عبادت دے سرت نہیں بخشا کہیں دے پیران دی خاک کم آئیے میں تادب پڑھ سکتا نا جناب بسم اللہ بابا بسم اللہ کرا میں بسم اللہ کرا چلو یار سن دے ایڈا سونا پئے ہو تے میں کنجوسی نہ کرا پنجابی دیاں دو سترہ ہور پڑھ دے ماں شالہ تھی میں برباد آدھائیں شالہ تھی میں برباد آدھائیں جو آدھائیں بے بنیاد آدھائیں جو آدھائیں بے بنیاد آدھائیں او جائیں آپ بنایا آدم نون و آدم دیا اولاد آدھائیں مرضی ہے تو آدھی آدھ مرضی ہے اداد بچا کے رکھا ناڑی کونی شہب گھر جا کے بڑا اندیسائیں کھا لو مولا تو ناباد رکھے لو ایڈا سونا سنے ہیں جی غیرت دے کان لباس ہووے غیرت دے کان لباس ہووے جہڑا سادات دیاس ہووے غیرت دے کان بابا جی لباس ہوئے جیڑا بابا جی ملنگ سائیں سادات دی آس ہوئے بابا جی جیڑا سادات دی آس ہوئے وہ جندے کپڑے زہرہ سی گئی ہے یوں دا حق بندہ یا باس ہوئے میں صدقے جاؤں ہوں دا حق بندہ ہے اب اللہ صلوات پڑھو میں قرآن دی ہیں دو سترہ سو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ جلا والا وبعد فلا اراؤ وکرباؤ فشاہدن ونجو ملک الملک وَدَبَّرَهُ تَدْبِيرَهُ سَلْوَات سبحان اللہ گل پوچھنے گئی
دولت نو رنگ لاوے قرآن دی قسم ہے مزہ آ گیا سبحان اللہ میں بس تسیں اتوں جٹ کے معلوم پہ ہوندے ہو وچ پورے ہو یاد رکھے علی کو بھونکنے والوں سے لاکھ بہتر ہیں اندھیری رات کو گلیوں میں بھونکنے والے مولا تنو رنگ لاوے مہربانی جی اچھا علی کو بھونکنے والوں سے لاکھ بہتر ہیں اندھیری رات کو گلیوں میں بھونکنے والے علی دے حیدری علی دے دشمن دی کیسی سزا ہے بے جنوں ہاتھ لایا کلمہ پڑھ کے پاک ہونا پمدا ہے جنت چے علی دا دشمن دوزخ اس وچ مولا تن رنگ لاوے بادشاہ روم دا دربار میں اردو نہیں میں پنجابی پڑھ رہا چٹیاں داڑیاں والے بزرگاں نو ویکھ کے بادشاہ روم نے ایک کرسی تے کل دی کل نجاست نو بٹھایا ہے دوجی کرسی تے کل دے کل ایمان دے پتر امیر حسن نو بٹھایا ہے جاگو یعنی کرسی تے یزید دوجی کرسی تے کل دا کل حسن مصطفیٰ دی تصویر اور حسن و امیر جڑا علی دی زندگی ہے چمیر ہے ہاں علی دی زندگی چو امیرے اس دو تصویراں چاہیاں بادشاہ روم اینج یزید دے سامنے رکھی انہاں نوں جاندا ہے او زاکیا انہاں نوں میرا پڑدادا بھی کوئی نہیں جاندا میں تاں کل جمیا میری نسل چ انہاں نوں کوئی نہیں جاندا ہن دعا لینی ہے سیداں کولوں امتیاں کولوں داد لینی او تصویراں میرے نفیس امام دے سامنے حسین دے ویر دے سامنے کر کے آتا ہے مولا انہوں جان دیو میرے مولا فرمے دینے میرے مولا فرمے دینے گل پوچھنی آئی تا خاص پوچھے آ گل عام تزمے لائی ہن میں دسا تصویر بولو علی والے بولو علی والے صدقے جاواں میں بسم اللہ کراں آباد رہو ہن میں دسا گائے بولے جڑی تے تصویر وکھائی مولا فرمایا میں نے ویکھ اے آدم ہے ساکو جان دے ہوا اسا ملائی اجا کل دی گل آدم دی توبہ منظور کرا بسم اللہ کرا بابا جی میں ایک تو بعد میں ربائی پڑھی کر دی دل بن گیا پڑھا قسمت سودے نفع والے کئیاں جنگلاں وچ کر عید لئیے
ਕਈਆਂ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਕੁਝ ਖੱਟਿਆ ਨਹੀਂ ਕਈਆਂ ਕਰਨ ਵਿੱਚੋਂ ਕਰ ਦੀਰ ਲਈ ਕਈਆਂ ਚੱਪੇ ਚੱਪੇ ਉੱਤੇ ਕਰ ਸਜਦਾ ਲੱਖ ਲਾਨਤ ਦੀ ਮੁੜ ਵੀ ਰਸੀਦ ਲਈਏ ਇੱਕੋ ਰਾਤ ਸੁੱਤਾ ਪੀਰ ਮੋਮਨ ਦਾ ਮਰਜ਼ੀ ਅੱਲਾ ਦੀ ਸਾਰੀ ਫਰੀ میں دعا کرتا ہر ذاکر نو میں دا مجمع ملے جی جی میں تسی سن دے جناب ربائیاں میں بسم اللہ کرا مولا تو رنگ لاوے یاد رکھو بزرگاں آخیا سیداں دیاں دعائیں اے گربان جو ویکھیے نا ٹکے دی اوقات نہیں اکا گل کرداں عزت بھکاریوں کی بڑھا دی حسین نے عزت بھکاریوں کی بڑھا دی حسین نے غلاف دے وچ ہتھ پا کے نام عادت ہی مانگنے کی چھڑا دی حسین یاد ہاتم تائی دے پتر آکھیا نا میرے پیو دا چالی دروازہ ہے سن دے رہندے ہو تے سائل ایک دروازے تو دوجے تے تریجے تے میرا پیو ایڈا سخی ہے چالیاں دروازیاں تو انہوں ملدا ہے میرے مولا فرمایا جلیا او کیڑا امیر تے سخی ہویا جڑا چالی دروازہ پناوے بادشاہ فرمائے میرا پیو ایڈا سخی ہے جڑا اون دے دروازے تے ایک دفعہ آوے موڑ واپ ونڈدا ہے شاکر شجاع آبادی دی ایک سطر ہے نا انہاں لکھے کیویں ایک واری نجف دے شاہ تو پن ایک واری نجف دے شاہ تو پن ایک واری پن وال ونڈ بیٹھا مرضی ہے ایک واری پن وال ونڈ بیٹھا جڑا ہگری علی دے بوبے تے آوے وہ تا انج کریم سخی کردا ہے او مٹی دیاں ڈیریاں جت پاوے جنت بن جاندی ہے بسم اللہ آو نا واریاں دے ساگ دا کی عقیدہ خیراں بہلول کے قدموں میں جو مٹی ہے وہ تو جنت ہے بہلول کے قدموں میں جو مٹی ہے وہ تو جنت ہے سلیمان کی ریش میں جو بال ہیں وہ کیا ہوں گے سلیمان کی ریش میں جو بال ہیں وہ کیا ہوں گے میسم تیرے مقدر کا جواب نہیں جس کی دکان وجہ اللہ چلائے وہ بخت بھی کمال ہو گے ایک میں گل کر لوں کھلو کے ملنگے تھے کھلو کے میدان میں بتلا گئے حبیب ابن مظاہر شبیر کے عاشق پہ بڑھاپا نہیں آتا شبیر دے عاشق تے بڑھاپا آ نہیں سکتا مولا فرما رہے چھ میں بادشاہ جڑا میرا مومن ہے نا ساڈے منن والا او دا ایمان جدا 60 سال دا ہوندا ہے او دا او جوان ہوندا چونکہ مومن دا ایمان 60 سال جا جوان ہوندا لو علی دی زندگی اچ جڑا امیر ہے میرا دل چاہندا ہے میں اک کلے ہاں او دا قصیدہ سناواں تو
میں لفظاں دی منڈی لاون لگا میں افسوس نہ ہوے بخاریاں دی نگری وچ میرے لفظ خریدے نہ گئے تواڈے دادے دی گل کرن لگا کوشش کیتی ہے جتنی سونی لکھاں اتنی سونی داد ملے دعا ملے پاک حسن امیر دی پاک بارگاہ دے وچ 99 نال رلا کے 2417 علامہ صاحب آ گئے تشریف لین بس انہاں دا آنا ہی میرا جانا ہے سنا لواں قصیدہ ہے حسن امیر حسن امیر بابا جی ویکھو سارے آ گئے نہ کوئی رہت نہیں حسن اسا منیا حسین نو ہے او حسن امیر او حسن امیر بابا جی اپنا پنڈال ویکھنا بہوندا کی او حسن امیر او حسن امیر کون عرش اولا وی جندے بابے دی جگی حسن امیر جنتا بن دیا نے مجلس ان جنت بن دی مجلس ان جنت بن دی مجلس میں صدقے جاواں مہربانی جناب بابے دی جگیر حسن امیر الحمدللہ سارے خریدار نے سونا خریدیا نے لیکن میرا دل توانو زندگی چ جتھے میرا شعر یاد آوے تسی مینوں دعا کرو ہن تواڈے کول داد لینی گوٹھ والیاں اے ڈھیر ساری داد دے چکے گیٹ والیاں تو لینی ہے سیداں تو دعا لینی ہے شاعری تسی سن دے رہندے ہو خان صاحب کمال قصیدے پڑھ گئے بزرگ نے کیا بات ہے کوئی شے ہٹ کے نظر آوے تے ہٹ کے داد بن دی امیر جاگیر امیر جاگیر اے کافی ہے امیر حسن دے کول چاند بندے آئے مولا کدی او لمحہ وی تواڈی زندگی اچ آیا ہے جداں توانوں فخر محسوس ہویا ہوے پنجابی دا لفظ ہے وڈے آئی امارت محسوس ہوئی ہوے سرکار فرمایا ہے ایک ری نہیں دو ویری نہیں او ہر روز لمحہ آمدا ہے جو مینوں امارت محسوس ہوندی ہے مینوں فخر محسوس ہوندا ہے امیر جاگیر تانوں کنا فخر محسوس ہوندا ہے میرے مولا فرمائندے نے میرے پاس ویکھو ساریاں بلندیاں نے مینوں جھک جاندیاں عرشی وی آ کے مینوں دیندے نے سلامیاں جن دا ہاتھ ہے جن دے ہاتھ دا مالک لئیے چاہے جن دی روٹی نجف چواندی ہے بولے ہو مولا تانوں فخر کدا محسوس ہوندا ہے حسن پیا دے نے ساریاں بلندی جاگیر امیر یاد کافی یاد رہے ساریاں بلندیاں نے مینو جھک جاندیاں عرشی وی آ کے مینو دیندے نے سلامیاں کداں جدوں میرے پیراں وچ جھکدا شبیر ہے اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ
علی نوے رب آکھیا سید ناراض نہ ہوئے علی نوے رب آکھیا علی نوے آباد رکھے راضی ہو بابا جی شکریہ جناب مولا تن آباد رکھے لو قصیدہ بالکل زیرو میٹر یہ 15 رمضان نو لکھے میرا دلے سونا سن دے پہ ہو تے میں بھی کنجوسی نہ کر گھر دی گل ہے جلے تھک جاؤ میں دسیا تھکے تو نہ ہونا فریش بیٹھے ہو بس ٹھیک ہے سناوا قصیدہ حسن مجھے تباہ ہے قصیدے اور بھی ڈھیر سارے نے میں تہاڈا مزاج ویکھ کے تے شروع کیتا ہے بار بار آکھ رہے ہیں حسن مجتبا ہے کون بولو جڑے ولایت سن رہے ہو مجھے تباہ اچھے مجھے تباہ مہربانی جی مہربانی اچھے مجھے تباہ اچھے مجھے تباہ بندہ ہے کٹھے دربار ہے چوسا کہ مولا تیرا نانا بھی دعوے کردا کنڈا ہلدا رہا پانی چلتا رہا بستر گرم رہا تہاڈا بابا بھی دعوے کردا میں آدم بنایا تس بھی وہ دعوے فرمایا کھڑا ہو کے میری گل سن میرا باپ ہے جس نے آدم بنایا وہ نوح کی کشتی کو جس نے بچایا جو بول سکتے ہو بولو علی حق علی سویرے دے پڑھیں دے پائے پر اوکھا پڑھنا جو جناب مولا تیری زندگی دراز کرے کیا کہے کیا کرے دعائیں ملنگان دی زندہ باد زندہ باد
دعائے ملنگا دی تے بخاریاں سیدان دی کیا کر اے بادشاہ دا کرم اے آل محمد دا اگر نہ سادی کوئی اوقات نہیں کچھ بنجن دے یارہ بندے رہ گئے جڑے اجے نہیں بولے یارہ بندے میرا دل لے کیویں انہاں نوں بلا وی رل کے ہن پتہ نہیں ادلے چھن گئے ادلے پتہ میں نہیں اچھا دو ترے بندے مجلس وچ بول دے بھی بہو گھٹ نے ایکو جنوں لنگر نہ ڈیا ہوے ایک سجدہ او جڑا ناؤں باری کر لوے ٹھیک ہے او بس لنگر ہی ہوندے اندر ہوندا ہے بولن دی گنجائش کوئی نہیں ہوندی تے میرا خیال ہے تسی فریش ہو الحمدللہ اے عرش علاوی ہے درد آئے ہے درد آئے عرش علاوی ہے درد آئے جبریل کو ویڈیو بنا رہے جبریل ویڈیو لے کے 69 چک دی جانا ہے نجف اے شرف تے مولا آپ ویکھ لینا ہے قصیدہ میرا ہے کیڑا بندہ سوچ کے بیٹھا ہے عرش علاوی خود اللہ اے درد آئے اے میار تیرا اے میار تیرا انج بولتے پھر مزہ آوے انج بولتے پھر مزہ آوے بسم اللہ بطول دا بابا گیا معراج تے واپس آئے صحابی پوچھے یا رسول اللہ معراج کیتی سیر کیتی کوئی نظارہ سانوں دکھاؤ اوتھے کی ویکھیا تے کی سنیا کی ویکھیا کی سنیا بطول دا بابا جواب دیندا ہے میں معراج تے جو سنیا سبحان اللہ سبحان اللہ میں صدقے جاواں بسم اللہ کرا جی میں صدقے جاواں میں بسم اللہ کرا مہربانی ارجو لابی ہے درد ہے درد ہے ارجو لابی ہے درد ہے میں معراج تے جو سنیا ہے میں معراج تے جو سنیا ہے او لے جاوی ہاں حیدر جائے بھائی صدقے بھائی صدقے بھائی صدقے صاحب تو لے کے جے کوئی باہر بازار چ بدا ہے نا میرا دل لے او بھی علی علی کرے کریے علی علی انج علی علی کریے عرشی تسبیحاں چھڈ کے بھی علی علی کرن ساڈے نال عرشی بھی کرن کردے پئے نا ہر ویلے ہن بھی کر رہے ہیں او اپنے کام چھڈ کے ویکھن پے اسی تاسیاں پر 69 چک والے کمال علی علی کر رہے سبحان اللہ ملتن رنگ لاوے عرش لاوی ہے در جائے در جائے عرش لاوے میں نے بندہ بھی کھامنا ہے بھائی کیمرہ مین اس تے تو فوکس کرنا ہے جڑا چپ ہوے اونوں میں واہ واہ کرنی ہے پنج پنج ویلے جنوں جھکدا ہے پنج پنج ویلے
نبیاں دیاں بڑیاں عزتاں فرشتے کروبین بڑے بڑے آلہ علی ایک کائنات وچ علی ایک کیوں کیوں جنو تکیا رب یاد آوے جاگو نا جنو تکیا رب یاد آوے بس او شہرہ میں قصیدہ شروع کیتا ہے اس شعر واسطے میں آنا 69 والے آن دی وی چنگی ہوے 152 والے دی وی چنگی ماشاءاللہ ماشاءاللہ مولا تن رنگ لاوے کون علی کس عزت دا کتنا بڑا ہے علی علی کتنا علی ہے او شیر دسنا چاہنا کیویں بھائی رسول لاوی ہے در دا ہے میرے لکھے ہوئے چلو اج تقدیر گانا بن چڑیا کچھ میری غربت کا احساس کر دین بچاونا حسین جان دے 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 فطرت فرشتے نو اللہ سزا دیتی اس آخیا میرے جیا کوئی نہیں اللہ آخیا میری موجودگی اس غرور کی ساڈے 6000 سال آزاد وچ رہیا فطرس فطرس فرشتہ ساڈے 6000 سال آزاد وچ رہیا ہویا کی ہے من وکھی دین بچاونا جان جان من وکھی دین بچاونا جان جان رب دے پکڑے اڑانا حسین جان والا ہی نہیں
دين بجامل حسين جان دے دین بجامل حسین جان دے دین بجامل حسین جان دے بجامل حسین جان دے دین بجامل حسین رب دے پکڑے رب دے پکڑے رب دے پکڑے نو پر دے کے سونے پھر اڑا منا حسین جان دے زمین تے معراج ہوئے میں نے ویکھے حسین کتنا بڑا امیر ہے کیڑا بڑا رئیس ہے حسین میں نے ویکھی پیر رکھ کے محمد دی کنڈ تے سجدے ودھاونا حسین جان او بولو اکبر میں صدقے جاؤں بچاونا حسین جان دے دین بچاونا حسین جان دے دین بچاونا حسین جان دے دین بچاونا حسین جان دے میں ویکھی دین بچاونا اس کوتے حسین جان دے بلا کے نبیاں سجدہ سکھاونا حسین جان دے سجدہ سکھاونا حسین جان دے اللہ اکبر سجدہ سکھاونا حسین جان دے اچھا گل سنو حبیب ابن ظاہر حسین بادشاہ دی دعوت پکائی گھر حسین حبیب دے گھر آ گئے حبیب چھت تو ڈٹھے تو روح پرواز ہو گئی حبیب ابن مظاہر حسین دی دعوت کیتی گھر حسین آ گئے او چھت تو ڈٹھے اللہ نو پیارے ہو گئے روح پرواز کر گئی آخر مظاہر پیو آ ہنجو نہ لکا سگیا حسین آکے حبیب کتھے میں تا کھانا کھانا ہے حسین آکے حبیب تا دنیا تو ٹوڑ گئے میں فضال پڑھ جا پہ ہیں حبیب دنیا تو ٹوڑ گیا ہے روح پرواز ہو گئی ہے حسین آدھے نے کی ہو گئے جو روح پرواز ہو گئی ہے میں نے ایک حسین آدھے نے میں نے ایک ہی روح نکل گئی روح نکل گئی روح نکل گئی جے اوندی تکیے روح نو ولا منا حسین جانا روح نو ولا منا حسین حسین دا ایک نوکر صحابی ہے جندا نا جون حبشی ہے جون حبشی نو جان دے ہو نا حسین دا صحابی کربلا شہید ہویا جون حبشی رنگ کالا لب موٹے لباس پھٹے ہویا رنگ کالا میں نے رکھی میں دس دیتا ہے یوسف نبی نو نبیاں آکھیا اللہ تینو بڑا سونا بنایا ہے اللہ تینو بڑا سونا بنایا جاؤن حبشی نو یاد رکھنا ہے اللہ تینو بڑا سونا بنایا ہے اس لئے یوسف علیہ السلام ایک پریکٹیکل کر کے جواب دیتا ہے جواب کیڑا ہے یوسف جواب دیتا ہے نبیاں کہ تینو اللہ بڑا سونا بنایا ہے یوسف جواب دیتا ہے بھائی جان دین بچاونا حسین جان دے
دین بچاونا حسین لفظ میں استعمال کیتا ہے حبشی حبشی دا مطلب ہے جون چمکے حبشی چمکے حبشی چمکے حبشی دے ہاتھ آکھے یوسف حسین وڈاونا حسین جان آئے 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 کوئی تو بندہ بیٹھا یار جڑا میری گلاں سمجھے رول گئی حسین دیا بہن حسین بادشاہ نو کمی نے قتل کیتا ہے حسین بادشاہ دی دھی رونی رو کے آدھی کمی نا آج میرا جج ہویا میرا بابا نہ مری ویا من بھی پر دی قسم ہے جدا حسین دی دھی آکھے آئے آج میرا چاچا والی ہویا میرا بابا بابا جی نہ مری ویا اسلے کمینا ہسے آئے اس حسین جی دھی والے پاس دیکھا ہے اس بے غیرت ایک گل کیتی ہے کمینا گئے عباس دا قتل حقیقت وچ ہائے قتل حسین دی مارا کمینا گئے پہلے قتل عباس نو تا کیتا ہے